بہت ہی زبردست جی قوالی دا ماحول بنیا پچھے۔ ہاں جی، سواری چاہیدی اے؟ ہاں جی بھائی جان، جانا، کنے پیسے لیو گے؟ بس کجھ جو مرضی دے۔ تھوڑا جیہا جھوٹا دے رہے نیں، رکشے تے اسیں انجوائے کر رہے آں۔ تہانوں ایسا پیزا کھواواں گا جیہڑا تساں یو کے دے اندر کدے وی نہیں کھادا ہونا۔ لاہور والا سواد اے، پاکستان والا جیہڑا ہوندا اے۔ ہاں جی، لاہوری سواد اے۔ شادیاں شادیاں وین، اوہناں پر وی جانے آں۔ اچھا، لائیو جلیبی۔ لائیو جلیبی جی۔ اللہ پاک دا بڑا کرم اے، ایہہ میری فیملی نال صاحب محنت اے ماشاءاللہ۔ نہیں نہیں، ظاہری گل اے جی، کوئی وی چیز محنت بغیر نہیں۔ چیز بہت ودھیا اے، ویکھے۔ ہائے ہائے ہائے، ہائے ہائے ہائے، کیا بات اے جی، ماشاءاللہ، کنے پیار نال بن رہی اے چیز۔ السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ والو خیریت نال او؟ بالکل جی، یو کے دا میلہ ویکھن آئے آں۔ تہانوں پتہ پاکستان دے اندر میلے لگدے نیں، ایتھے وی نا عید فیسٹیول ایہناں آرگنائز کیتا، بڑا سوہنا جیہا۔ صبح the time اے، اجے رش تے اتنا ہے نہیں اے۔ ویکھو نا جی، کہندے جی بریڈفورڈ عید فیسٹیول سوہنا جیہا تے نال سٹیج وی لایا ایہناں بڑا ودھیا جیہا۔ کہندے جی سٹیج تے وی پروگرام ہوئے گا۔ پروگرام تہانوں پتہ فیر شام نوں ہوئے گا، اجے صبح the time اے۔ بچیاں واسطے، وڈیاں واسطے سارا رونق میلہ ایہنے ایتھے لایا، کیونکہ اجے اتنا رش رش ہے نہیں، اجے لوک اگے پچھے پھر رہے نیں۔ ایہہ سنڈے والے دن نیں، سیٹرڈے سنڈے والے دن پروگرام آرگنائز کیتا سی ایتھے۔ فیر تسیں کہنا دیسی جٹ کیہڑی جگہ تے سی، کیونکہ اس دوئے دن ہونا کوئی نہیں تے لوکیشن دسن دا فائدہ کوئی نہیں۔ کی خیال اے جی؟ چلو جی، پھر ٹر کے تھوڑا جیہا تہانوں وی انجوائے کراندے آں اسیں۔ ماشاءاللہ ویکھ لو جی، فلسطین دا پورا سٹال ایہناں لایا جی، فلسطین دیاں شرٹاں وی لگیاں نیں۔ ایہہ پتہ نہیں کیہڑے ملک دا اے۔ ہر اک چیز ایہناں رکھی اے، میرا خیال پرنٹ شرنٹ آپ ہی کردے نیں سارا کجھ نا۔ ایہہ جی میلے دا رونق میلہ، پہلا سٹال تہانوں وکھا دیندے آں، ودھیا جیہا۔ ویکھو جی، پاکستانوں نا رکشہ وی آ گیا یو کے دے میلے تے نا رنگ لاؤن واسطے۔ ویکھو کنا سوہنا جیہا بھائی ہوراں بنایا، جیویں پاکستان دے اندر رکشے ہوندے نیں نا، خیر نال آ تے خیر نال جا جی۔ تے سامنے ماشاءاللہ وی رکھیا اے۔ ویکھدے آں بھائی ہور سواری کتھے لے کے جاندے نیں، کتھے نہیں لے کے جاندے۔ ایہہ ویکھو جی، کنا سوہنا جیہا بنایا، میرا خیال ایتھے بھائی ہور رکشہ چلاندے نیں عوام واسطے۔ ایہہ ویکھو، کسے زمانے چ میں وی پھل بوٹے پاندا ہوندا سی ٹرکاں تے نا، اوتھے جیلے کم کردا ہوندا سی۔ تے بہت زبردست چیز بنائی اے ایہناں۔ کہندے جی یو کے دیاں سڑکاں تے رکشے وی چلاؤ۔ رکشے تے تہانوں وکھائے نیں، بھائی ہور وی مل گئے نیں جنہاں رکشے یو کے دے اندر لیاندے نیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال اے بھائی جان؟ الحمدللہ، فرسٹ کلاس۔ ٹھیک ٹھاک او؟ ایہہ دسو اپنا ناں کی جناب؟ عثمان گوندل۔ تے ماشاءاللہ، ایہہ رکشے دا کی کانسیپٹ اے؟ تسیں پاکستان دے نیں رکشے یو کے وی لے آندے نیں؟ اسیں ایتھے پہنچا دتے نیں، بالکل جی۔ اسیں اپنے لوکل جیہڑے آرٹسٹ نیں بریڈفورڈ وچ، جی، جی۔ اوہناں نے تھوڑا جیہا آرٹ ورک کیتا اے۔ اوہ اسیں فیر لے کے گئے آں پاکستان۔ اچھا، ایہہ آرٹ ورک پاکستانوں نہیں ہویا، ایہہ یو کے چ؟ کجھ آرٹ ورک یو کے وچ ہویا اے۔ اچھا۔ اوہ فیر اسیں لے کے گئے آں پاکستان۔ اچھا۔ تے پاکستان جیہڑا آرٹسٹ اے، اوہنے فیر رکشے تے لایا آرٹ ورک۔ اچھا، اچھا، اچھا۔ ٹھیک اے نا؟ تے کجھ پینل وی اندر، رکشے وی۔ تے اسیں کہیا چلو رکشے ہن بریڈفورڈ لینے، بریڈفورڈ ہے ہی چھوٹا پاکستان۔ تے کجھ تھوڑا پاکستان وی لینے۔ اپنے پاکستان دی جھلک یو کے تے وی تے آنی چاہیدی اے، کی خیال اے جی؟ بالکل، بالکل، انشاءاللہ ایہہ روڈ تے وی جان دے۔ اچھا، روڈ تے وی جان گے؟ بالکل، انشاءاللہ اک دو ہفتے تک اوہ وی تیار ہو جان دے۔ ٹھیک، ٹھیک، کیونکہ ایتھے روڈ تے لے جان واسطے فیر ایہناں دے پراپر سسٹم چینج کرنا پئے گا۔ بالکل، اوتھے سیٹ بیلٹ وغیرہ، اوہ پاکستان تے نہیں چلدا کم، لیکن ایتھے اسیں سیٹ بیلٹ وی لا دتے نیں۔ اچھا۔ تے نال ٹائر شائر، انڈیکیٹر، سب کجھ اوہ تیار ہو گیا تے انشاءاللہ اک دو ہفتے تک تیار ہو جائے۔ اگر کوئی بندہ چاہندا ہووے کوئی شادی بیاہ دے فنکشن واسطے وی ہائر کرو، اوہ وی سہولت موجود ہوئے گی؟ انشاءاللہ اوہ وی ارادہ ہے کہ اک دو مہینے تک اوہ وی تیار ہو جائے گا۔ اوہ وی تیار ہو جان گے؟ بالکل۔ رکشہ چلدا وی ہے یا خالی ڈسپلے؟ بالکل چلدا اے، چلا کے دساں؟ چلا کے وکھاؤ نا، فیر پتہ لگے جی۔ اسیں وی رکشے چلا کے وکھاواں گے تہانوں، تاں ہی پتہ لگے گا رکشہ چلدا کیویں اے جی۔ بالکل۔ چابی شابی اوہی دیسی طریقے نال ہی لگنی اے۔ چابی دیسی طریقے نال۔ اچھا، کراواں گے۔ لو جی، رکشے تے بہہ گئے آں۔ بھائی ہور کہندے جی چلدا وی اے، سوہنا جیہا دوڑدا وی اے۔ چلو بھائی جان۔ بسم اللہ کرو جی۔ ہاں جی، سواری، سواری۔ آ جاؤ، آ جاؤ۔ رکشہ چلنا شروع ہو گیا جی، کیا بات ہے جی۔ بالکل جی۔ بالکل جی، پاکستان والا ماحول اسیں انجوائے کر رہے آں رکشے چ بہہ کے۔ کیوں بھائی جان؟ بالکل جی، ایہہ تسیں بچے دیکھ لو، ہاں جی۔ اپنے ایڈلٹ دیکھ لو، ہائے، ہائے، ہائے۔ بڈھے جیہڑے نیں، سارے کہندے نیں، ایہہ بڑی سوہنی چیز تسیں لے کے آئے او۔ سوہنی چیز اے، وکھری چیز اے۔ وکھری چیز اے، بالکل۔ ہائے، ہائے۔ تے مزہ ایہی اے نا پاکستان دا۔ پاکستان دا مزہ لینا ہووے نا، فیر رکشے تے بہنا مس بندا اے۔ آہ ہے، ہارن وی سوہنا جیہا لگا۔ ہارن وی پاکستان دا۔ ہاں جی، سواریاں، سواریاں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ جی۔ آ جاؤ جی، لاہور، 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 لاہور جس جانا، آ جاؤ، پہنچو۔ لاہور وی نہیں جانے رکشے تے ہے۔ مینارِ پاکستان، یادگار والیاں سواریاں۔ تے بھائی ہور سانوں نا بڑا سوہنا جیہا جھوٹا دے رہے نیں، رکشے تے اسیں انجوائے کر رہے آں، پھر ٹر رہے آں، پاکستان والا ماحول۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے جی۔ ایتھے ہی گڈی روک لیو جی، ایتھے ہی گڈی روک لیو جی۔ سانوں ایتھے ہاں جی، سواری چاہیدی اے؟ ہاں جی بھائی جان، جانا، کنے پیسے لیو گے؟ بس کجھ جو مرضی دے چھوڑو۔ ایہہ نہ ہووے تاں 4-5 ہزار پاؤنڈ لگے گا۔ بہت سہی نا، فیر تکنے اگوں۔ اچھا۔ جی، چاہ پانی وی۔ مینارِ پاکستان جانا اے؟ مینارِ پاکستان جانا اے۔ جیہڑا 1000، 2000 دے چھوڑو۔ صرف؟ پاؤنڈ دے چھوڑو۔ اللہ، چلو بہہ جاندے، بعد وچ کر لیاں گے۔ بھائی ہور کہندے جو مرضی دے۔ جو مرضی۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ روپے دی ضرورت نہیں ہے، پاؤنڈ تسی دے چھوڑو، کوئی گل نہیں۔ ایتھے پاؤنڈ چلنے نیں؟ ایتھے پاؤنڈ چلنے، تسی دے چھوڑو پاؤنڈ، کوئی نہیں۔ اپنی مرضی نال۔ اچھا، خوشی نال، خوشی نال۔ تسی خوشی رہو، ہیں؟ بھائی ہور کہندے خوشی نال جو تسی دینا دے دیو۔ تے اسی رکشہ سٹور پھیر رہے آں سائیڈاں تے۔ ہائے ہائے ہائے، مزہ آ گیا ویسے رکشے تے بہہ کے نا۔ ایہہ ویکھو سٹور لگ رہے نیں اجے، تے رکشے تے بہہ کے نظارے لے رہے آں اسی سوہنے جیہے۔ ودھیا جیہا بھائی ہوراں سانوں نا ایتھے پھیریا۔ آہا، لوک ویکھ رہے نیں، یونیک جیہی چیز ہے۔ فیر لوکاں تے ویکھنا پڑنا۔ جاسو بازار۔ ہاں جی، بھائی ہور کہندے آ جاؤ، بہہ جاؤ، سواریاں خالی نیں دو۔ سب توں ودھیا میلے چ مینوں ایہہ چیز لگی ہے کہ بھائی ہوراں رکشہ وی لے آندا ہے جی، بہت ودھیا جی، یونیک جیہی چیز ہے۔ بالکل جی۔ ہور تے چیزاں تسی ویکھیاں نیں، پر جیہڑا مزہ رکشے تے بہہ کے آیا نا، ہائے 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 ہائے۔ ایہہ جیہڑا ہن گھاہ تے آیا نا، اوہ پاکستان والی فیل آ رہی ہے۔ جیلے جمپ لگدے نیں نا۔ پاکستان دی سرکار۔ ہائے، کیا بات ہے جی۔ لو جی، سٹیشن تے گڈی آ گئی۔ جی، آ گئی جی، آ گئی۔ بہت مزہ آیا جی، بہت شکریہ بھائی جان۔ ٹھیک ہے جی۔ ہائے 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 ہائے، بہت مزہ آیا ماشاءاللہ جی۔ رکشے چ بہہ کے اونج فیل ہوئی ہے اج پاکستان والا نا، ایہہ ماحول انجوائے کر رہے اسی ایتھے۔ تے بھائی ہوراں دی مہربانی، رکشے وی یو کے لے آندے نیں۔ ایہناں دی کمی سی ویسے نا، ہور ساریاں چیزاں پر رکشے۔ بالکل، رکشے دی کمی سی۔ اگلے سال انشاءاللہ، انشاءاللہ بس وی اسی لے کے اچھا، بس وی لے کے آ رہے ہو؟ اوہ جیہڑی پرانے والی ہے، پرانے والی۔ صحیح۔ صحیح ڈیزائن ہوئی۔ ہارن وی ہوئی۔ ماشاءاللہ بھائی جان، ایہہ جیہڑیاں چیزاں رکھیاں نیں، ایہہ کس واسطے رکھیاں نیں؟ خالی ڈسپلے واسطے یا؟ ایہہ اجے صرف ڈسپلے واسطے نیں، کمیشن وی اسی کرا سکنے آں۔ اچھا۔ ایہہ لوکل ہے، تسی ایدھر دیکھو ذرا۔ جی، جی۔ ایہہ اسی کم کرایا ایتھے یو کے وچ۔ اچھا، ماشاءاللہ۔ ایہہ فیر اسی لے کے گئے آں پاکستان۔ اچھا۔ اوتھے دے آرٹسٹ نال اسی کہیا کہ ایہہ لو، ایہہ مچھی تک لو۔ جی۔ تے مچھی ایہہ نظر آ جاندی ہے، کدھر گئی جے مچھی؟ اوہ ایہہ مچھی۔ جی، جی۔ ایہہ مچھی۔ جی، جی۔ ایہہ بندے نے آرٹسٹ بائی ہینڈ سارا پینٹ کیتا ہے۔ فیر اسی کہیا چلو پینٹ تے کیتا ہے، ہن تھوڑی چمک پٹی وی لا دے۔ آئے، بالکل صحیح۔ چمک پٹی نال صحیح پاپ ہوندا ہے، مطلب صحیح رنگ دا وی تے سٹائل دا وی پتہ لگدا ہے۔ دیکھو، پاکستانی آرٹسٹ نا عام جیہی چیز نوں رنگ لا کے نا سونا بنا دیندے نیں۔ بالکل، بالکل، اوہناں دے جیہڑے ہتھ دے کمال ہے نا، ہائے ہائے۔ اوہ اسی کہیا کہ ایتھے وی اسی کم کرا سکدے سی۔ اسی کہیا نہیں، پاکستان جا کے اسی کم کرانا ہے۔ نہیں، کیونکہ اوہناں دے ہتھ دا جیہڑا کمال ہے نا، اوہ بہت زبردست ہے۔ ویکھو نا کنا سوہنا ٹرک۔ ایہہ تسی تکو، ایسے لائٹاں وی لگیاں نیں پچھے۔ اچھا، لائٹاں وی ہیں، ٹرک چلدا وی ہے۔ لائٹاں وی لگ گئیاں جی، ٹرک ریڈی ہو گیا جان واسطے، لوڈ چکن واسطے۔ لاہور واسطے ہے تکو جی، لاہور دی رجسٹریشن۔ لاہور۔ تے thank you so مچ جناب۔ ٹھیک ہے، thank you جی۔ بہت اچھا لگا۔ ڈیفینیٹلی، تسی اگر کوئی وی چیز دیکھنی ہوئے یا بکنگ کرنی ہوئے گڈی دی، تسی www.theleap.org.uk، اوتھے جاؤ، کانٹیکٹ کرو تے انشاءاللہ۔ ایتھے نا کھڑے کیتے نیں، نکے آ رہے نیں، بہہ رہے نیں، فیملیاں فوٹو شوٹو لے رہیاں نیں۔ ہاں جی، رکشہ سٹارٹ کیتا بھائی، لگدا کدھر لے جا رہے نیں۔ ویکھو نا جی، آئے ہائے ہائے، نکے اودھر وی بہہ کے انجوائے کر رہے نیں۔ میں چلو جی، یونیک جیہیاں چیزاں وکھاندے آں۔ اجے صبح the time ہے، اجے اتنے لوک آئے نہیں ایتھے۔ پولیس وی ہے نال کھڑی، اوہ وی پروٹوکول دے رہے نیں بھئی کوئی گڑبڑ نہ ہو جائے ایتھے۔ ہیں جی، میلے دا رونق میلہ صحیح سی لگے۔ ایدھر فن فیئر ہے بچیاں دا۔ ایہہ جی سالٹ اینڈ چلی، تہانوں پتہ میلے تے کھان پین دا وی انتظام بھائی ہوراں بہت ودھیا جیہا رکھیا ہے۔ ویکھو نا، ولایتی عوام واسطے بہت ودھیا جیہا، نال چپس شپس رکھے نیں تے بہت زبردست جیہیاں چیزاں رکھیاں نیں ایتھے۔ پتہ تے ہے نہیں مینوں کیہڑی کیہڑی چیزاں نیں، اوہ تے مینوں چکن لگ رہیا۔ اجے صبح صبح the time ہے، لوک آ رہے نیں، کھا پی رہے نیں جی، انجوائے کر رہے نیں۔ تہانوں پتہ میلے تے اوہ تے کھان پین والی چیزاں تے نال ہونیاں چاہیدیاں نیں۔ آ گئے جی سالٹ اینڈ پیپر والیاں کول، کہندے جی سوہنا جیہا اسی بناندے آں، عوام دی سیوا کردے آں۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام جی۔ سر جی، کی حال نے؟ جی الحمدللہ، فٹ فاٹ، تسی سناؤ جی۔ سر جی، کی بنان لگے او؟ سوہنی سوہنی خوشبو آ رہی ہے۔ Salt and pepper chicken and chips جی۔ یہ بہت فیمس ہے یہاں کی بریڈفورڈ کی، یہ یارکشائر کیٹرنگ سروس کی۔ جی، جی۔ بہت فیمس چیز ہے، بہت انجوائے کرتے ہیں۔ اپنا؟ میرا نام محمد فراز جی۔ پاکستان کیہڑے علاقے؟ جی، میں پاکستان تو فیصل آباد۔ فیصل آباد، اپنے گوانڈھی ہوئے نا فیر؟ ہاں جی، گوانڈھی۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے جی، ماشاءاللہ، کنے پیار نال بن رہی ہے چیز۔ آہا، ماشاءاللہ، انی سوہنی سوہنی خوشبو آ رہی ہے تے بڑے پیار نال بالکل تازہ تازہ بناندے او ایتھے، ہیں جی؟ جی، بالکل تازہ بندی۔ کیونکہ میلیاں تے ہوندا کئی دفعہ پرانی چیز وی دے دیندے۔ نہیں، نہیں، پرانی چیز کوئی نہیں یوز کردے جی ایتھے۔ تسی جو کجھ ہوندا بالکل فریش عوام نوں بنا کے کھواندے او۔ نہیں، نہیں جی، ایہہ آ پلین چپس آ۔ اچھا۔ آ ونگز آ جی۔ بہت سپائسی نیں، یا بہت سپائسی نیں، بہت مزیدار نیں۔ جی، جی۔ تے ایہہ سپائسی چپس اونلی ہے۔ جی، جی۔ تے ایہہ salt and peppers, and this was the salt and pepper chicken and chips. ایہہ بہت مزیدار نیں، ایہہ وی اوہی چیز نیں جی۔ اوہ سالٹ اینڈ پیپر چپس نیں۔ اور ریپ پئے نیں اودھر۔ اچھا، ریپ وی ہے نیں۔ مین تہاڈی فیورٹ ڈش، فیمس ڈش ایہی ہے جی؟ جی، فیورٹ ڈش ایہی ہے تے اوہ ونگز نیں۔ ونگز وی فیمس۔ تسی کہندے ہونے دزیاڑ کھاندا نہیں، اجے میں ناشتہ کر کے آیا کیونکہ 12 وجے the time ہویا جے نا، تے 12 وجے ہن کی کھانا، کوئی دوپہر دے ٹائم ہو گئے نیں، پر اوہ اجے اسی کھانا نہیں، 2 کو وجے اسی کھاواں گے۔ ناشتہ ہیوی والا کر کے آیا گھروں نا، پرانٹھے پرونٹھے۔ اسی آ گئے جی پیزا ہٹ کول۔ اک چھوٹا جیہا بچہ نا ایتھے پیزے بنا کے ویچ رہیا سوہنے سوہنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ How are you? Yeah, I'm good, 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 good. So, mashallah, smells coming nice from your store. What kind of stuff you selling in here? We're selling fresh pizzas straight from the oven bake. And then, if you can see here, What kind of pizza is? One we've just made. This is our meat feast pizza. Meat feast pizza. Is that stone bake oven? Yeah, stone bake oven. We've got many more. ماشاءاللہ، ویکھو جی کنا سوہنا جیہا سٹون بیک اوون ہے۔ So what kind of pizzas you sell? They're on the menu. If you just look at the menu, we have meat feast, chicken tandoori, margherita, garlic bread, and a cheesy garlic bread. Garlic, which one's your, says, most favorite? People most For me, it's probably the meat feast. Meat feast one. Has everything on it: chicken, pepperoni, doner meat, and cheese. So you can make me one of your favorite one then. کہندا جی تہاڈے سامنے پیزا بنا کے کھواواں گا تہانوں نا سوہنا جیہا۔ میں چلو جی۔ So this is one of your special sauce goes on pizza. Yeah, this is a homemade tomato sauce. ماشاءاللہ، ماشاءاللہ۔ نکا کہندا میں ساریاں چیزاں ایتھے لے کے آنا، تہانوں سوہنا جیہا پیزا بنا کے کھواواں گے۔ بھا جی، تاں ہی پتہ لگے گا نا۔ پیزا ویکھیا میں جی، پیزا ویکھ کے مینوں بھکھ لگ گئی۔ ویسے میں کھا کے آیا سی، میں نہیں، سٹون بیک پیزا میرا فیورٹ ہے۔ And here is our doner meat. All right. ماشاءاللہ جی، نکا ماشاءاللہ کافی ایکسپرٹ ہے۔ کہندا جی تہانوں ایسا پیزا کھواواں گا جیہڑا تساں یو کے دے اندر کدے وی نہیں کھادا ہونا۔ بڑے پیار نال بنایا۔ This is mozzarella cheese or just a normal cheese? Has a mix of mixed one. کیا بات ہے جی، دیکھو نا نکے کنا سوہنا جیہا پیزا بنا دتا۔ ایہہ جائے گا اوون دے اندر۔ So how long is gonna take to cook? Just 3 minutes. 3 minutes to Just 3 minutes? Just 3 minutes. Then pizza's gonna be ready, eh? Yeah. ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوون وی ویسے بہت ہی زبردست ہے۔ سٹون بیک اوون دے اندر تہانوں پتہ جدوں پیزا پکدا نا تے بہت ہی سوہنا تے ٹیسٹی ہوندا ہے۔ ہائے ہائے، نکے چیک کرو جی، کافی ایکسپیرینس ہے، بغیر ایکسپیرینس دے پیزا کوئی بندہ وی نہیں بنا سکدا۔ تے نکا کیویں ماشاءاللہ سوہنے جیہے طریقے نال اوہنوں ہلا رہیا۔ اگر ایہہ پیزے نوں ہلایا نہ جائے نا، اک سائیڈ توں برن ہو جاندا، کیونکہ ایہدی ہیٹ فرنٹ سائیڈ توں جنریٹ زیادہ ہوندی ہے۔ ویسے تاں پورا گرم ہوندا پوری اراؤنڈ سائیڈاں توں، تے ایہدی لک آفٹر بڑی سوہنے طریقے نال کرنی پیندی، نہیں تے سڑ۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، نکے سوہنا جیہا۔ Is it cooked now? It's cooked now. ماشاءاللہ جی۔ لو جی، کٹ کے دیو سلائساں، فیر کھائیے اسی پیزا سوہنا جیہا۔ لو جی، نکے پا دے، کہندے جی ڈبے چ پا کے سوہنا جیہا بنا دتا ہے جی۔ کیا بات ہے جی، thank you so much. Welcome. I will taste it now. See what's the taste like. You said it's nice taste. Nice taste. Thank you so much. تھوڑا جیہا ٹھنڈا ہون دیندے آں تاں ہی کھاندے آں۔ اگر گرم گرم کھادا، ہوا چل رہی ہے، پیزا ٹھنڈا ہی ہو گیا۔ پیزا صحیح پکیا جی، بسم اللہ۔ سوس دا وی اک اپنا ہی سواد ہے۔ تہانوں پتہ میں پیزے خود بناندا رہنا، مینوں پتہ اگر پیزے دا سوس نہیں ٹھیک ہوئے گا نا، پیزے دا سواد بالکل زیرو ہوئے گا۔ تے نکے ایتھے بڑے پیار نال بنا کے دتا، سواد ماشاءاللہ بڑا سوہنا ایہدا۔ ہائے ہائے، بہت ودھیا۔ ماشاءاللہ جی، اک سٹال کول اسی آئے آں، بھائی ہور کہندے جی کوکی کرمبل اسی ویچدے آں، بڑی سوہنی جیہی ویچدے آں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جناب، کیا حال؟ سر جی، کیا حال ہے؟ دعا سر، اپنی سناؤ، ٹھیک ٹھاک؟ ایہہ سر جی، کیہڑیاں کوکی ویچ رہے ہو تساں؟ جناب، اساں اک یونیک اک ڈیزرٹ گھندا۔ ایہہ ہے کوکی کرمبل۔ اچھا۔ New York test. اچھا۔ ایہہ کوئی نارمل کوکی نہیں ہے، ایہہ کرمبل ہے، ایہہ نیویارک بکنی ہے۔ ایہہ اساں یو کے اندر فرسٹ ٹائم اساں سٹال لایا تے پیل پارک عید فیسٹیول وچ۔ اچھا، ایہہ جیہڑے فلیور پئے ہوئے نیں ساڈے کول؟ ایہہ سارے جیہڑے فلیور پئے ہوئے نیں، ایہہ جناب فلیور ساڈے کول نیں کنڈر کریو، جی جی۔ کنفیٹی کریو، کک کٹ کرنچ، ٹیری لیشس، اچھا۔ ویلویٹ، 11، 12 قسم دے فلیور ہن۔ جی جی۔ اگر کوئی بھائی یا بھین، کوئی فیملی، کوئی فیسٹیول کرسن، کوئی رکھسن، کوئی برتھ ڈے پارٹی، شادیاں، انہاں دے مطابق اساں بنائی کنے ہر فلیور۔ ہر فلیور۔ جی۔ ایہہ میں ٹرے تکن پچھے، بڑے سوہنے جیہے سجائی کے رکھے ہوئے تساں جی۔ الحمدللہ سر، اللہ پاک دا بڑا کرم ہے۔ ایہہ میری فیملی نال سارا محنت ہے ماشاءاللہ۔ نہیں نہیں، ظاہری گل ہے جی، کوئی وی چیز محنت بغیر نہیں ہونی۔ بالکل سر، بالکل۔ تہانوں پتہ اج کل کوکیز نال کمپٹیشن بہت زیادہ ایتھے۔ بہت ہے، بہت ہے۔ ہاں جی۔ صرف ایہہ یونیک ہے۔ ہاں جی۔ انشاءاللہ تساں تکسو کہ ایہہ یونیک لایا کار سر، سارے سوشل میڈیا سارے۔ جی جی۔ ایتھے فالو کرو، آرڈر بھیجو۔ تے لازمی ٹرائی کرو۔ بھائی ہوراں آکھنے جی یونیک ٹیسٹ ہے، کھائی کے دسو بھائی واقعی صحیح گل کیتی ہے نے یا خالی ٹیسٹ اوہی ہے پرانے والا۔ سر، وعدہ ایہہ آ، کھاسو نہ خوش، پیسے واپس۔ سٹال کول آ گئے، تہانوں پتہ میلہ ہووے پھر کھلونے نہ ہون میلے دا پھر مزہ نہیں آندا۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ لو بھائی۔ سر جی، کی حال ہے؟ الحمدللہ جناب، تسی سناؤ، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تے بچیاں واسطے کھلونے لے کے آندے نے؟ جی جناب، بچیاں واسطے سٹاک پورا لے کے آئے آں اسی۔ کیہڑے کیہڑے کھلونے جناب؟ جی جناب، ایہہ سپیشل آفر جے، موٹر سائیکل بچیاں دا 3 پلس ایئر توں جے شروع ہونے جے، ڈفرنٹ کوالٹی جے دے وچ، ڈفرنٹ سائز نے۔ ہاں جی۔ ٹھیک ہے نا، تے بہت وڈی آفر لے کے آئے آں۔ ہائے ہائے۔ اونلی 30 پاؤنڈ۔ صرف 30 پاؤنڈ دا۔ صرف 30 پاؤنڈ دا، جا۔ نالے میلہ ویکھو، آپ ہی آؤ تے بچیاں نوں لے کے۔ بچیاں نوں بھجاؤ موٹر سائیکل تے۔ آئے۔ جا۔ ایہہ ویکھو نا، پرانیاں یاداں تازہ ہو گئیاں نیں، گڈیاں وی ہے نیں، نال گڈیاں وی ہے نیں، کھلونے۔ اندر وی مال واہوا رکھیا بھائی جان۔ ویکھو نا جناب، ایہہ ویکھو۔ ہائے ہائے۔ یا ہیلی کاپٹر تے بہہ کے پاکستان وی جا سکدے ہو۔ اج کل کرائے بڑے مہنگے نیں، مطلب ہیلی کاپٹر اپنی خرید لو۔ اپنا خرید لو۔ ہائے ہائے۔ تے اپنا کوئی شاپ وی ہے یا؟ نہیں نہیں جناب، ایس طرح ہی ویچنے، سٹال لانے آں۔ اچھا، سٹال ہی لاندے ہو؟ سٹال لانے آں جی۔ جتھے کتھے میلہ لگیا، اوتھے پہنچ گئے۔ پہنچ جانے آں اسی۔ ایہہ گل ٹھیک ہے جی، نالے میلہ ویکھو تے نالے اپنیاں چیزاں ویچو۔ ماشاءاللہ جی، میلے تے سویٹ کارن وی ملنے شروع ہو گئے نیں۔ ویکھو نا بھائی ہور سوہنے سوہنے سویٹ کارن لا رہے نیں۔ السلام علیکم بھائی صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ کیا حال ہے بھائی صاحب؟ شکر رب کا، الحمدللہ۔ آپ ٹھیک ہو؟ الحمدللہ۔ سب خیریت؟ سویٹ کارن بیچ رہے ہیں؟ سویٹ کارن بنائے ہیں ماشاءاللہ، میلے میں لگائے ہیں، بیچ رہے ہیں۔ ہائے ہائے۔ نیو جنریشن سویٹ کارن کھانا پسند کرتی ہے؟ اوئے ماشاءاللہ، کیوں نہیں؟ وہ یہ تو بندوں کو کیا، چوہوں کو بھی پسند ہے۔ اچھا، ادھر چوہے بھی ہوتے ہیں؟ نہیں، ادھر نہیں ہے، ادھر نہیں ہے، ویسے جنرلی بات کر رہا ہوں۔ اچھا، میں شاید دو چار چوہے بھی آتے ہیں، ان کو بھی دیتے ہیں۔ وہ بھی یہاں کی مخلوق ہے بھائی، کیا کریں؟ ہاں جی، کیا کیا فلیور ہوتا ہے آپ کے پاس؟ اس میں میرے پاس باربیکیو ہے، چکن مکس ہے، اچھا۔ لکھے ہوئے ہیں، اور سب لکھا ہوا ہے۔ ایکسٹرا ہاٹ چلی ہے، کری مکس ہے اور سالٹ اینڈ بٹر پلین والا بچوں کے لیے۔ کیا جی زبردست۔ ادھر سویٹ کارن پڑے ہیں؟ اس میں سویٹ کارن پڑے ہیں، ہاں، ڈبل لگائے ہیں، ادھر بھی ہے، ادھر بھی ہے۔ گرما گرم سویٹ کارن ہے جی۔ گرما گرم، بالکل، بالکل۔ ویسے بھائی صاحب کینن مل میں بھی ہوتے ہیں، اگر کھانے ہیں سویٹ کارن تو کینن مل بھی پہنچ سکتے ہیں۔ بے شک، اینی ٹائم۔ ماشاءاللہ جی، اسی میلہ تے ویکھ رہے آں، عبدالکبیر، مولانا عبدالکبیر بھائی ملے سی فرام رودرم۔ تے کہندے جی اسی تہانوں سپورٹ کردے آں، بہت اچھا لگدا اے، تہاڈے ولاگ دیکھدے آں، پسند کردے آں۔ تے اج اچانک ہی ملاقات ہو گئی، کہندے جی ساڈی خواہش سی تے ملاقات ہووے تہاڈے نال، تے اللہ تعالیٰ نے ملاقات کرا دتی اے جی۔ ایہہ دلوں چاہت ہووے تے ملاقاتاں ہو جاندیاں نیں۔ تے رونق میلہ لگا، لوک آ رہے نیں آہستہ آہستہ، کیونکہ سنڈے دا دن اے، سنڈے دے دن پہلے لوک کینن مل جاندے نیں، اس توں بعد فیر ایتھے آندے نیں۔ تے 4 وجے توں بعد ایتھے پروگرام کافی بزی ہو۔ میں جی چلو جی فن فیئر والی سائیڈ تے چلدے آں، فن فیئر وی وکھا دئیے۔ ایہہ وی اجے خالی پیا اے، ایدھر وی اجے کوئی چیز نہیں، تھوڑا بہت ہی ایدھر نا رونق میلہ لگا اے۔ ایہہ کہندے جی ہک اے ڈک تے تہانوں پرائز ملے گا۔ میں بندہ دیسی، میرے کولوں ڈک کتھے پھڑی جانی اے جی، کنڈی کتھے لگے گی میرے کولوں؟ پرائز پتہ نہیں ہے کی اے، پر کہندے جی پرائز تہانوں ملے گا سوہنا جیہا نا۔ پتہ نہیں قیمت کی رکھی اے بقایا۔ بچیاں واسطے ودھیا جیہا پروگرام اے، سوہنا جیہا۔ ہن آہستہ آہستہ ہی لوک آ رہے نیں ایتھے۔ تے اودھر گڈیاں والی سائیڈ تے وی کم بہت ودھیا جیہا جی۔ کافی لوک انجوائے کر رہے نیں، اپنے بچیاں نوں نال لے آ رہے نیں۔ ساڈے بچے وی وڈے ہو گئے نیں، ہن اسی چلو۔ گڈیاں ہوندیاں سی پاکستان میلے تے، اسی جاندے ہوندے سی، چلاندے ہوندے سی۔ ایہہ ویکھو نا، فیلنگ جیہی آ رہی اے، میں وی وڑ جاواں وچ، میں کہیا رہن دئیے، نہیں تے نا ایہہ کدھرے ڈگ ای جاوے۔ ایدھر وی بھائیاں نے کوئی سسٹم رکھیا جی، کہندے جی بندوق اے، ایہدے نال جتنیاں چیزاں سٹو گے تہانوں اوہ وی چیز ملے گی انعام۔ ایہہ جی وانٹڈ والا سٹال لگا اے۔ آہدے نشانہ مارو تے کم ودھیا جیہا ہوئے گا۔ لکھیا جی، shoot inside four or six circle to win four shoot 3 pound۔ چھ نشانے مارو تے 5 پاؤنڈ ملن گے۔ پہلے نشانے مارو تے فیر اس توں بعد۔ میں کہیا جی ساڈا تاں نشانہ ہے ای کوئی نہیں، اسی کی کرنا اے پیسے لا کے، فائدہ ای کوئی نہیں اے۔ سانوں وکھدا نہیں صحیح طریقے نال، نشانے کھا کے لاواں گے۔ ایہہ چیز بہت ودھیا اے، ویکھے، ہائے ہائے ہائے۔ میں تاں غلطی نال اک واری بہہ گیا سی تے مینوں اتنے چکر آئے، اتنے چکر آئے، میں زندگی دوبارہ نہیں بہنا۔ وائف تے میں بیٹھے سی اکٹھے، مینوں الٹی لگ گئی سی ایتھے۔ ہاں جی، ویکھو نا، آئے ہائے ہائے، کیا ودھیا جیہا ماحول اے۔ ایہہ چیزاں میں ویکھ سکدا تے بہن دا نا میرا جگرا کوئی نئیں اے۔ تسی وی کہندے ہونے دیسی جٹ ایہناں چیزاں کولوں ڈردے۔ میں کی کریے جی، ڈرنا پیندا، بڑا اوکھا جیہا کم اے ایہناں دا۔ بقایا ایدھر وی کوئی گیم شیم ایہناں رکھی اے۔ میں کہیا جی تن رنگاں دیو، اسی وی جاندے آں۔ اور کہندی اس طرح کر کے نا نشانہ لانا اے۔ میں چلو جی میں وی نشانہ لاندا، ویکھدے آں انعام نکلدا کہ نئیں۔ چلو جی، کتھے جائے گا؟ اک رنگ تے گئی، دوسری تے لانے آں۔ میرا نشانہ ای نئیں لگدا۔ اسی کی کرنا؟ ایہہ گھڑی تے پائیے، گھڑی تے۔ لے، اک چیز وی نئیں مینوں ملی ایتھے۔ 2 پاؤنڈ دا ٹیکہ لوایا۔ چلو جی، فن دا فن ہو گیا۔ سانوں تے ایتھے کوئی چیز ملی کوئی نئیں۔ 2 پاؤنڈ دیاں گیماں کھیڈیاں نیں، تسی کہندے دیسی جٹ تیرا نشانے تے لگدا ای کوئی نئیں۔ میں جی اسی وی بچے بن جائیے، نشانہ نشونے دی خیر اے۔ ہاں جی، انجوائے کرنا چاہیدا۔ میلے تے آئے آں، ہن بندہ انجوائے نہ کرے تے میلے تے آن دا پتہ، میلے تے فیر جلیبی نہ آوے میلے تے نا، فیر رونق میلہ نئیں لگدا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام بھائی۔ سر جی، کیا حال اے؟ اللہ نا شکر۔ سوہنی سوہنی جلیبی کڈھ رہے او؟ جی ہاں جی۔ ایہہ ویکھو نا جی، تازہ تازہ جلیبی۔ بھائی ہور کہندے جی بڑے پیار نال بناندے آں ایتھے۔ آئے ہائے، سوہنی جی بناندے آں۔ ایہہ پاکستان والی جلیبی اے؟ ماشاءاللہ جی، پاکستان والی اے جی۔ پاکستان میلے والی جلیبی اے۔ آئے ہائے، میلے والی جلیبی، سوہی گھٹ جلیبی۔ جی ہاں جی۔ کیا بات اے جی۔ تے کنا عرصہ ہو گیا جلیبی بناندے بھائی جان؟ جلیبی بنانے ہو گئے 7-8 سال۔ 7-8 سال ہو گئے نیں جلیبی بناندے آ جی؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ اپنی کوئی دکان شکان وی ہے یا صرف میلیاں تے جا کے ای بناندے او؟ جی، نئیں نئیں، یونٹ اے ساڈی، اساں ہول سیل کرنے آں زیادہ تر۔ اچھا، ہول سیل اے۔ جی ہاں جی۔ بالکل بالکل۔ فیر میلیاں تے وی چلے جاندے؟ میلیاں تے وی جانے آں، شادیاں شادیاں ہوئن اوہناں پر وی جانے آں۔ اچھا، لائیو جلیبی؟ لائیو جلیبی جی۔ کیا بات اے۔ گلاب جامن وی ہے۔ اچھا، گلاب جامن وی تے نال سوہنی جی جلیبی وی ہے جی۔ جی، جی۔ ماشاءاللہ، بھائی ہور کہندے جی مٹھے توں بغیر جلیبی دا مزہ نئیں آنا ہے جی۔ ہاں جی، ہاں جی۔ مٹھے جلیبی جائے گی تے مزیدار بنے گی۔ بھائی جان، پھکی وی اگر کوئی کہے تے بنا دیندے او؟ پھکی بن جانی اے، ہاف شوگر بناؤ، اوہ وی بن جاسی۔ اچھا۔ جی جی، جس طرح دل اے تساں۔ اوہ کئی بندے نوں شوگر ہوندی نا، اوہ دل کردا مٹھے ہن کھائیے جلیبی۔ جی جی۔ تے فیر مٹھا زیادہ ہوندا اے، تے مٹھا گھٹ والی وی بنا دیندے؟ گھٹ والی وی بنانے آں، شوگر توں بغیر وی بن جاسی۔ اچھا۔ تے تساں میری چوائس اے۔ ایہہ سٹال بھائی نے لکھیا اے جی، مٹھیائی، لو مٹھیائی اے جی۔ کیا بات اے، ویکھو نا، ڈبے شبے وی رکھے نیں، کنے سوہنے جیہے پیک کر کے وی رکھے نیں جی۔ کہندے تسی پیکنگ والی وی لے کے جاؤ، مٹھیائی، گلاب جامناں، سب کجھ۔ تو ماشاءاللہ جی، ہن اسی آ گئے جی۔ بھائی جان، کی ناں اے ایہدا اپنا جتھے؟ ایہہ جی یارکشائر کیٹرنگ سروس ہیگی اے۔ جی جی۔ ایتھے اسی بنانے آں اپنا گھر دا بنیا جیہڑا کھانا اے نا سارا۔ اچھا۔ ہاں جی، جیسے تسی چکن کہہ لو، اپنا پکوڑے کہہ لو، چپس، سموسے، بریانی، اپنا اسی سارا کجھ ایتھے بنانے نیں۔ تے بڑی سوہنی جی خوشبو آ رہی اے جی۔ ہاں جی جی، ماشاءاللہ جی، اللہ دا شکر اے، کافی سوہنا کھانا جیہڑا ماشاءاللہ چنگا کھانا جیہڑا اسی بنانے آں ایتھے۔ لاہور والا سواد اے پاکستان والا جیہڑا ہوندا اے۔ ہاں جی، لاہوری سواد ہیگا جی پورا۔ تے لوکی لبھدے رہندے نیں یو کے دے اندر سواد اوہ ہووے جیہڑا پاکستان والا ہووے۔ ہاں جی، خاص طور تے لاہوری کھانا بڑا لوک لبھدے نیں، ایتھے آسانی نال لبھدا نئیں۔ ایتھے ایہہ کہ اسی لاہوری کھانا دیندے نیں سارا۔ ہائے ہائے ہائے۔ تے ایہہ کہ اسی ایونٹ وی جاندے نیں، اسی میلے وی کردے نیں، دوجے ایونٹ ساڈے اسی کردے نیں۔ اچھا اچھا۔ ہاں، تے اگر کوئی شادی بیاہ the function ہووے، اوتھے جا کے وی کر لیندے؟ سارا کجھ کردے نیں جی اسی۔ شادی بیاہ the function ہوئے، تسی کوئی سپیشل کوئی تہاڈی کوئی کیٹرنگ نیڈ آ، اوہ وی اسی پوری کردے آں۔ اچھا۔ ایہہ ویکھو نا، نکا کنی سپیڈ نال لگا، ایہدے واسطے وی تجربہ چاہیدا، اس توں بغیر گزارا نئیں۔ ہاں جی، اس طرح ای ہیگا جی، تجربہ تے ہر چیز نال ای چاہیدا ہوندا اے۔ بٹ ایہہ کہ ماشاءاللہ ٹیم جیہڑی اے ستھری ہیگی اے، ساڈے نال عرصے توں کم کردی پئی اے۔ ماشاءاللہ جی، کافی تاں ای رش لگا تہاڈے ول نا جی۔ ہاں جی۔ تے لوک جاندے آ، فیر میلے والا ماحول وی ہونا چاہیدا، میلے والے کھانے وی ہونے چاہیدے آ۔ ہاں جی، اس طرح ای ہیگا جی۔ دیکھو ہن ایہہ بریڈفورڈ عید میلہ ساڈا لگیا اے تے ماشاءاللہ ساڈے سٹال وی لگے نیں۔ اسی آ گئے جی دیسی ہٹ والیاں کول۔ کہندے جی میلے دی رونق لاؤن واسطے دیسی ہٹ والے وی آ گئے نیں ایتھے تے سوہنے سوہنے کھانے بنا کے کھواندے نیں۔ چلو چلدے آں جی، ویکھدے آں کیہڑے کیہڑے کھانے ایہناں کول ہے نیں۔ بھائی ہوراں کول۔ بھائی جان، کیہڑے کیہڑے کھانے ہوندے نیں اپنے کول؟ بڑے سوہنے جیہے لگ رہے نیں۔ ایہہ ویکھو نا، ایہہ کیہڑی چیز اے؟ اچھا جی، ایہہ ہیگا سٹر فرائی ڈونٹ ساڈے کول۔ اچھا۔ ہاں جی، ایہہ اپنا اسی خود ای تیار کرنے آں سارا۔ سب؟ سب اپنا ہوم میڈ ہیگا سارا ساڈا نا کھانا۔ جی جی۔ اوہدے بعد فیر اپنے کول توا چکن ہیگا، توا چکن دے بعد اپنے کول اپنا جیہڑا چکن ہیگا، نارمل چکن جیہڑا اے۔ جی۔ فرائیڈ چکن جیہڑا اے۔ اوہ وی اے؟ اوہدے بعد ہاں جی، فیر اپنے کول سموسے ہیگے نیں، چکن سموسے۔ ایہہ سموسے میں سائز ویکھ کے لگ رہیا سی ہوم میڈ سموسے ہونے۔ ہاں جی، ہوم میڈ سموسے نیں جی۔ صحیح، تسی ویکھو پورشن سائز ایتھے ساڈا تگڑا ہیگا، صحیح وڈا اے۔ کافی وڈے سائز دے نیں، ویسے تے چھوٹے چھوٹے ہوندے نیں جی۔ جی، جی۔ تسی کہندے عوام کھاوے، رج کے کھاوے۔ ہاں جی، رج کے کھاوے جی، پورے اپنے پیسے جیہڑے آ پورے کرے۔ این پورے کر کے جاوے۔ ہاں جی، پورے کر کے جاوے۔ نال بریانی وی ساڈے کول ہیگی اے۔ بریانی وی اے اپنے کول؟ ہاں جی، بریانی وی ہیگی اے نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ رابطہ کسے کرنا ہووے تے ایتھے ویب سائٹ تے رابطہ کر سکدا اے؟ ہاں جی، ویب سائٹ دے تھرو ساڈے کول رابطہ کر سکدے نیں۔ میں جی چلدے آں جی کڑک چائے والے کول۔ کہندے جی مینگو لسی ساڈے کول سوہنی جیہی ہوندی اے۔ میں چلو جی جا کے ویکھدے آں، پیندے آں مینگو لسی دا سواد ہوندا کیہو جیہا۔ تے مینگو لسی اسی ہن لینی اے ایتھوں نا۔ نکے نوں تسی اگے آلریڈی ویکھیا پیزے بنا رہے سی، کہندا جی مینگو لسی وی تہانوں سوہنی جیہی بنا کے دیاں گے۔ ویکھو نا، مشین لگی اے سامنے، آرام سکون دے نال تیار کیتی ہوئی اے نیں تے نالو نال پا کے دیندے جاندے نیں۔ آہدے مینگو لسی پیو گے، یاد کرو گے۔ کیا بات اے جی، بسم اللہ۔ ہائے ہائے ہائے، بڑی سوہنی مینگو لسی اے جناب۔ گرمی دا موسم سی، ٹھنڈ پے گئی اے نا۔ تہانوں پتہ جد گرمی ہووے فیر لسی تے پینی مسٹ بندی اے۔ ارشاد ہے کملی والے دا، ہے دید عبادت حیدر دی۔ ارشاد کملی والے دا، ہے دید عبادت۔ بہت ہی زبردست جی قوالی دا ماحول بنیا، پچھے کافی لوک کھڑے نیں۔ شکر اے بارش نہیں اج، تے قوالی دا ماحول انجوائے کر رہے نیں۔ کافی فیملیاں ہن پہنچ گئیاں نیں۔ کینن ملز توں چھٹی ہوئی اے تے ہن ایدھر آ گئے نیں سارے، ہاں جی۔ تے کافی ماشاءاللہ فیملیاں بچیاں نوں وی نال لے کے۔ جی ایدھر وی کھلونے پئے نیں، کنے سوہنے سوہنے۔ بھائیاں نے کیویں سجا کے رکھے نیں کھلونے، غبارے، ہر اک چیز۔ بچیاں دا پورا پورا سیٹ اپ بنایا۔ لو جی، بھائی ہور وی کہندے جی اسی تہاڈے ولاگ چ آنا، نکے وی نال نیں۔ میں کہیا چلو جی تہانوں وی لے آندے آں میلے تے۔ پولیس والیاں دے نال لوک آ کے ایہناں فوٹوآں شوٹوآں کھچواندے نیں، نالے انفارمیشن لیندے نیں پولیس کول، کیونکہ پولیس when ایہناں کھڑی کیتی اے ایتھے نا۔ بچے آندے نیں، فوٹوآں شوٹوآں لیندے نیں، سیلفیاں لیندے نیں پولیس والیاں دے نال، ہیں جی۔ ویسے تاں پولیس والیاں نوں ویکھ کے ڈر ہی لگدا اے، کہندے جی ڈرو نہیں، اسی تہاڈے واسطے ہی آئے آں۔ تے بچے بڑے شوق نال بہہ کے نا ہارن شارن اوہناں گڈیاں دے وجاندے نیں تے اوہ وی بچے انجوائے کر رہے نیں تے وڈے وڈے وی انجوائے کر رہے نیں، پولیس والیاں دے نال کھلو کے سیلفی بنوا رہے نیں۔ ویسے تے پولیس والے نال کھلو کے سیلفی بنوانا بڑا اوکھا جیہا کم اے، کیونکہ اوہ سیلفی کدھرے ہور ہی جاندی اے، پر ایہہ سیلفی اچھی اے، جتھے مرضی تسی پوسٹ کر سکدے او۔ امید کردے آں جی تہانوں اج دا ولاگ پسند آیا ہونا۔ عید دا تھوڑا بہت ماحول اسی شیئر کیتا، عید دا میلہ شیئر کیتا اے تے کافی کھانے شانے وکھائے نیں، رکشہ وی وکھایا۔ تے زندگی نے وفا کیتی، فیر تہانوں تنگ کرن آواں گے۔ ہیں جی، لازمی دسنا کیسا لگا۔ زیادہ شیئر کر نہیں سکیا، تھوڑا بہت ہی شیئر کیتا اے۔ تے جنہاں بھین بھراواں ٹیپ ٹیپ سینڈ منی استعمال نہیں کیتی جی، فیس فری، ٹیپ منی استعمال کرو، گھر اپنے پیراں نوں پیسے بھیجو۔ پہلی دفعہ بھیجن تے ودھیا جیہا دیسی جٹ یوکے دا پرومو کوڈ لاؤ گے نا، تہانوں 10 پاؤنڈ، 10 ڈالر، 20 ڈالر، 30 ڈالر ملن گے۔ تے بالکل ودھیا جیہا آفر توں فائدہ اٹھاؤ۔ ایکسچینج ریٹ we بہت ودھیا جیہے دے رہے نیں تے ٹینشن فری ہو کے پیسے بھیجو، ہیں جی، ٹیپ ٹیپ سینڈ منی دے ذریعے۔ چلو جی، چلدے آں ہن اسی گھر۔ تے سامنے ویکھ لیو خوبصورت جیہی مسجد، ماشاءاللہ، ہیں جی۔ ایسے مسجد دے نال ہی اسی چاہندے آں اجازت، اللہ سوہنے دے حوالے۔